میں قرآن دی آیت پڑھی ہے صرف 15 منٹ ٹائم ہے جدے جو 2-3 منٹ گزر گئے. اِنَّا هَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ. رب العالمین نے ارشاد فرمایا ہے قرآن اس رستے دی ہدایت کرنا آیا جڑا بالکل سیدھا ہے. سٹیج تے اہل علم لوگ بیٹھے اور میری تقریر ہی اہل علم لوگاں لی ہوندی ہے. ایک قرآن جڑے رستے دی ہدایت کرنا ہے اور بولو بالکل سیدھا ہے, سیدھے رستے دی ہدایت کردا ہے. لیکن ایک ہوئی قرآن کہندا ہے یدلو بہی کثیرا و یہدی بہی کثیرا کہ انہوں پڑھ کے ایک کثیر تعداد لوگاں دی جڑی وہ گمراہ ہو گئی اور کثیر تعداد لوگاں دی ہدایت پا گئی. سمجھ نہیں آؤں ہے فلسفہ کہ قرآن آیا سی سیدھا کرن لیکن لوگاں دی کثیر تعداد انہوں پڑھ کے گمراہ ہو گئی. ایک وجہ کی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم زندگی دے آخری مرحلے سرکار نے ارشاد فرمایا ایوہ الناس انی تارکن فیکم الثقلین کتاب اللہ وی ترتی اہل بیتی ما ان تمسکتم بہما لن تضلوا بعدی. میرے نبی نے فرمایا او لوگوں میں ایک نہیں 2 چیزاں چھوڑ کے جا رہا ہوں. بولو کنیاں, ذرا بلند آواز نہ بولو کنیاں. میرے نبی نے کیا 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں. ایک اللہ دا قرآن تے دوسری اپنی اہل بیت. انہاں دونوں دا دامن پکڑو گے تے پھر گمراہ نہیں ہوندے. بس فلسفہ دینے چاہ گیا جنہ صرف قرآن تے عمل کیتا اور نبی دی آل نو چھڑ دیتا وہ بھی راہ راستوں بھٹک گیا. قرآن کلا نہیں, نبی نے 2 تحفے چھوڑے. اللہ دی کتاب, اس ماحول کو بولنا کاری سب بہت مشکل ہے. اللہ دی کتاب اور اپنی اولاد اپنی اہل بیت, بس انہاں دعا دا دامن اگر پکڑو گے تو سرکار نے فرمایا لن تضلوا بعدی, پھر میرے بعد گمراہ نہیں ہوندے. بس قرآن وچوں میں 2-4 آیتاں پیش کرنا چاہنا اور سٹیج نات خانہ دے حوالے کر کے اجازت چاہواں. پہلی بات دال دا معنی اہل علم لوگ دلچسپی نال محبت دے نال صرف 2-3 آیتاں تہاڈے سامنے قرآن دیاں پڑھ کے لفظ دال دی وضاحت کرنا چاہنا اور اولاد رسول دی وضاحت. جڑے علم دے شوقین لوگ انہاں نوں مزہ آئے گا. قرآن نے ایک جگہ تے کہا وما دعاء الکافرین الا فی ضلال کہ کافراں دے منہوں نکلی ہوئی دعا کی مطلب ہے گمراہ ہوندی ہے نہیں. قرآن نے کیا جدو کافر دعا کر دیا تو دے منہ تے وجدی. دال دا مانا دعاواں دا رد ہو جانا, دال دا مانا دعاواں دا واپس آ کے لوٹ کے منہ تے وجنا, دعا دا قبول نہ ہونا اور دعا دا منظور نہ ہونا. اے دا مانا ہے دال. سمجھ چاہیے دوستو گل, اگر چاہتے ہو کہ دعاواں جڑیاں نے ریجیکٹ نہ ہون, دعا منگیے تے قبول ہوئے خالق دی بارگاہ وچ, دعا منظور ہوئے تے پھر کلا قرآن نہیں, قرآن دے نال اہل بیت دا دامن نہیں چھوڑنا. کلا قرآن نہیں, قرآن دے نال نبی دی اولاد دا دامن نہیں چھوڑنا, اہل بیت دا دامن نہیں چھوڑنا. ایک ادھی بات توجہ میرے نال, قرآن دی دوسری آیت پڑھ رہے ہیں ان تضل احداہما فتذکر احداہما الاخری. قرآن نے کیا کہ گواہ 2 چاہیے. ذرا بولو کنے گواہ؟ 2 گواہ. اگر ایک بندہ ملے دوسرا نہ ملے تو 2 عورتاں گواہ دے طور تے لے لو. کیوں کہ اگر ایک بھول جائے تو دوجی انہوں یاد کرا دے گی. قرآن نے دسیا دال دا مانا بھول جائے, ذہن سے نہیں آجی صاحب. قرآن نے دسیا دال دا مانا بھول جانا. اور میرے دوستو غور نال سنیا جے, میں بچپن تو لگ کے 62 سال دی عمر تک کے پڑھیا تے سنیا کہ قبر وچ جدوں منکر نکیر آن گے انہاں دی دہشت ویکھ کے بڑے بڑے اللہ دے رسول دا نام بھول جان گے. اگر چاہتے ہو کہ قبر وچ فرشتیاں دے سوالاں دے جواب نہ بھولن تے پھر قرآن دے نال رسول دی اہل بیت دا دامن نہیں چھڑنا. سمجھ آئی؟
اگر چاہتے ہو کہ منکر نکیر دے سوالاں دے جواب نہ بھولن تے پھر قرآن دے نال نال اہل بیت دا دامن نہیں چھڑنا. بس ایک آیت ہو تھوڑا ذوق دیکھنے میں اسٹیج چھوڑنے ایک آیت ہو قالوا اذا ضللنا فی الارض انا لفی خلق جدید. امام الانبیاء جڑے حاجی لوگ ہو صفا اور مروہ دی پہاڑی اے دے درمیان امام الانبیاء بیٹھے نے. ابو لہب ابو جال عتبہ شیبہ امیہ ولید بن مغیرہ اے 5-6 بے ایماناں دا ٹولا قریب آیا. سرکار نے فرمایا چاچیو کلمہ پڑھ لو گے چنگے رہو گے. کیوں؟ جدوں مر جاؤ گے قبر وچوں اٹھا کے اللہ دی بارگاہ پیش کر کے تواڈے تے سوال کیتے جان گے. انہاں نے اگوں بول کے کیا قالوا اذا ضللنا فی الارض انا لفی خلق جدید. جدوں اسی مر کے مٹی وچ مٹی ہو جاواں گے پھر سانو اللہ اٹھائے گا. دال دا مانا مر کے قبر دی مٹی وچ مٹی ہو جانا. اگر چاہتے ہو کہ قبر وچ مٹی دے کیڑے نہ کھان نہیں سمجھے, اگر چاہتے ہو کہ قبر وچ مٹی چ مل کے بندہ مٹی نہ ہوئے تے پھر لن تدلوا بعد دے تحت میرے نبی نے دسیا قرآن دے نال میری آل دا دامن بولو نہ چھڈیا جے. سرکار دو عالم خطبہ دے رہے ہیں بس صرف 5 منٹ. امام الانبیاء خطبہ دے سبحان اللہ کا ایک بار پھر سبحان اللہ کا. امام الانبیاء خطبہ دے رہے ہیں سرکار دو عالم. سرکار نے ویکھیا کہ دروازہ کھلیا مسجد نبی دا سبحان اللہ کا. ایک بار گج کے ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کا. میرے نبی نے ویکھیا کہ 5 سال دا بچہ اے مسجد نبی دا دروازہ کھول کے اندر داخل ہویا ہے. بچے دا قدم جڑا کعبہ دے دامن چل گیا اس تو پہلے کہ او بچہ زمین تے ڈگدا ہو امام الانبیاء منبر تو اترے صحابہ دے مجمع چوں گزرے بجلی وانگو جا کے اس بچے نو سینے دے نال لایا. میرے نبی نے چک کے منبر تے لیا کے کیا ایھا الناس حسین او لوگوں پہچان لو اے میرا پتر حسین ہے. منن والے سبحان اللہ کہو ہے. لوگوں پہچان لو ہاذا حسین اے بچہ میرا حسین جے. فتلو فارفو اینو پہچان لو ایدی فضیلت نو جان لو. بنصرو کدی یہ آواز مارے ایدی مدد کرے آجے. ایک ہے کہ امام الانبیاء آگے سٹیج میرے نبی نے فرمایا انا جدو فی الجنہ اس بچے دا میں نانا محمد جنتی سبحان اللہ وجدتو فی الجنہ ایدی نانی جنتی وامو فی الجنہ ایدے چاچے جنتی وامو اما تو فی الجنہ ایدیاں پھوپیاں جنتی وابو فی الجنہ ایدہ باپ علی جنتی وامو فی الجنہ ایدی ماں جنتی واخو فی الجنہ ایدہ پرا جنتی واختو فی الجنہ ایدی پہن جنتی ومحبو فی الجنہ. اس بچے نال پیار کرن والا جنتی ومحبو محبی فی الجنہ ایدے پیار کرن والے نال پیار کرن والا جنتی. سمجھ آئیے اے دے نال پیار کر حسین نال تھک گیا یا ایک منٹ اور بول لواں جڑے کہیں نے بول لگا ہاتھ کھڑے کرو. میرے نبی نے فرمایا محبو فی الجنہ جڑا بندہ حسین نال پیار کرے گا او جنتی جنت چاہیے بولو دے جڑا اے دے نال پیار کرے گا او جنتی ومحبو محبی فی الجنہ اے دے پیار کرن والے نال جڑا پیار کرے گا وہ بھی جنتی. ایک گل سنا کے اجازت چاہنا اور سٹیج چھوڑ کے حوالے کر رہے ہیں لیکن دھیان میرے الفلی آج سنیا جے غور دے نال بیٹھ جاؤ بھرا بیٹھ جاؤ کتھوں چلے ہو تسی ڈسٹرب کرنے واسطے بیٹھ جاؤ. میں نے دساں پلک شہر دا نام ہے سارے گج کے بولو سبحان اللہ. ہاتھ کھڑے کر کے ایک باری سبحان اللہ کو. بلک شہر دا نام ہے 70 سال دی عمر دا ایک بڈھا او دا
औलाद बस आखिरी गल और इजाजत, ओदी औलाद कोई नहीं। बाहरों घर आया तो ओदी बीवी कहन लगी करवा लिया, मैं सुनिया कि अगर बंदा मदीने चला जाए, देखो ना मदीने के मुसाफिर की टिकट लभनी, अगर बंदा मदीने चला जाए, मैं सुनिया मदीने च एक नबी है जिसका नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ओदे बूहे ते अगर बंदा जाके खैरात मंगे तो खाली आउंदा। आखिरी गल करके इजाजत चाह के मैं स्टेज छोड़ देना। वो बंदे ने जो गल सुनी वो कह लगा कर्मा वाली है, मेरी उम्र 70 साल, तेरी उम्र 60 साल, इस उम्र बच्चे पैदा, बोलो जो सुन रहे हो, बच्चे पैदा होंगे ते तू इवें चक्कर लवाएगी 52 मील दूर मदीना किथे धक्के खावांगा, उन्हें कहा नहीं जाना, ये दोवें खावंद बीवी टुर पे, सर गल सुन लो मिनट, ये दोवें टुर पे जा इमाम ओलंपिया दे मदीने आए, सुभान अल्लाह। ये मदीना वो शहर है कहंदा तेनू चुम चुम अखियां ते लावा, तेनू चुम चुम ते लावा, जा मदीने आ गए दोवें, उस गली च पै गए जेड़ी गली च सईदा दा मकान सी, सुभान अल्लाह। वो मकान जिन्हों कुरान कहंदा इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिजसा अहलल बैति व युतहिराकुम तत्हीरा। गज के हाथ खड़े करके सुभान अल्लाह। ये बुढ़ापा मन टुरिया जा रहे अगे अगे, मगर मगर यदि बीवी है जहां सईदा दे बूहे ते आए, अगे दोवें शलादे खेलते रहे पे, सुभान अल्लाह कह मेरे नबी दे लाल दोवें खेल देने पे, बस सिर्फ 2-3 मिनट खेल देने पे करीब आके उस बामन ने इमाम हुसैन को मुखातब करके किया, 5 साल की उम्र, कहने लगा या बुनैया, ए मेरे बेटे, ए मेरे लाल, ऐना नबीउल्लाह, अल्लाह दा नबी किथे मिलेगा। वो जानता नहीं सी कि जिन्हों मिलन आ रहे हैं वो 2-3, कहने लगा ऐना नबीउल्लाह, अल्लाह दा नबी किथे मिलेगा। सरकार ने मुस्कुरा के क्या होगा फिल मस्जिद, एदा की माना किथे मिलनगे सरकार, मसीते मिलनगे। ओ बामन टुर पियो, दोवें शराबे फिर पे खेलते ने, जाके मस्जिद इमाम ओलंपिया को सवाल किया, लहदे तो बाद वो दोवें दी मुंह लमका के बाहर निकले, अपनी बीवी को डांट के कहंदे 52 मील पैरी टोरी आई, मुसलमाना दे नबी को आए लेकिन खैरात मिली नहीं, जवाब लैके जा रहे हैं, तू नालैक निकली जेड़ी मैनू एडी दूर लैके आई। ये जो गिला करते जा रहे हैं, गिले की आवाज इमाम हुसैन दिया कन्ना च बह गई। किमें हो सकता है कि 2 तरह हुसैन हो गए थे नाने का गिला सुन, थक गए, बस कर दे बहुत मुश्किल है, पेड़ बनना कितना मुश्किल है। सुन गौर दे नाल, जा इमाम अली मकाम ने सुनिया है, बाबा बुढ़ा मेरे नाने का गिला करता जा रहे, सरकार करीब आए, पाप पकड़ के कहने लगे, ओ बाबा या शेखुल कबीर, ए बुजुर्गो क्यों मुसलमाना दे नबी का गिला पै करते हो। ये नहीं क्या भी मेरे नाने का, क्या मुसलमाना दे नबी का गिला क्यों पै करते हो। उस बाबे ने हैरान हो के क्या बेटा, ए मैं बुजुर्ग हाँ, तू बच्चा है, तेरी समझे च गल्लां आउण वालियां, इन्नी देर नूं जाओ सलमान, हजरत सलमान फारसी आ गए, उन्हें क्या बाबिया मेरी उम्र 450 साल है, तेरी उम्र 62 साल है, 70 साल है, मैं 4 सदियां ढा के भी इस बच्चे नूं नहीं समझ सकिया। इस बच्चे नूं दस तू की चाहना है, की लेना है। उन्हें क्या बेटा मेरी औलाद कोई नहीं, गल दी समझ आउंदी आ रही समझ, बेटा मेरी औलाद कोई नहीं, मैं चाहता साला मैनू भी पुत्र देंदा, तुहाडे